اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ واجب الاحترام سامعین محترم، اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد لادہ درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے صاحب و عزیز ساتھیو، کوئی لمبی چوڑی بات نہیں، 10 تو 12 منٹ کے اندر میں اپنی بات نو ختم کراں گا۔ ماشاءاللہ اے نیو تاج پیلس میرج ہال دے اندر سیرت نبی دے نام تے ایک کانفرنس دا انعقاد کیتا گیا ہے۔ الحمدللہ جو اپنی منزل دی طرف رواں اور دواں، اللہ اس کانفرنس نو پایا تکمیل تک پہنچا، اور جو اس دے اندر بڑے پیار و محبت دے نال آئے نے، اللہ سب دی حاضری نو قبول و منظور فرما۔ ساڑھے چاچا جی تاج محمد رحمت اللہ علیہ، میں نے گالی یاد ہے کہ جنہوں پچھلے سال ایتھے بیٹھے سن جتھے قاری صاحب بیٹھے نے، پروفیسر عبدالرزاق صاحب دا بیان ہو رہا سی کہ چاچا جی بار بار کدی تھلے جا رہے ہیں کدی اتنے آ رہے ہیں، پروفیسر صاحب آندے نے کہ انہوں نے ایک جگہ تے بٹھا دیو، آج وہ دنیا تو ٹوٹ گیا۔ اللہ انہوں دی قبر نو جنت دے باغاں چو باغ بنائے۔ ساڑھے کو نماز پڑھنی، انہاں درس سننا بڑے پیارے، اللہ انہوں دی زندگی دے گناہ معاف فرمائے۔ تو صاحب و عزیز ساتھیو،
جو شان اللہ رب العزت نے حضرت محمد الرسول اللہ نو عطا کی تھی، اس تو پہلے کسے پیغمبر نو شان نہیں عطا کی تھی۔ کوئی پیغمبر کسے مخصوص علاقے اور مخصوص وقت واسطے آیا، کوئی پیغمبر آیا تے کتاب لے کے دنیا تو گیا، اور شریعت ختم، کتاب ختم۔ میں قربان جاواں، جو شانہ اور جو عظمتہ آمنہ دے لال عبداللہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دیتیاں، اللہ پیغمبر نو اینیاں شانہ۔ اللہ ہم دے قرآن پڑھ کے تے ویخ، قرآن دے 3 پارے پیغمبر علیہ السلام دی شان دے نال پڑھے پہلے۔ وہ ایسے ساتھی جرے آم دے رہے کہ اے اللہ دے رسول دی شان نو بیان نہیں کر دے، آئیے میں مخصوص وقت دے اندر پیغمبر علیہ السلام دی شان دسا قرآن اور حدیث دے اندر کہ آپ علیہ السلام دی شان کی ہے۔ اللہ فرمان دینے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اینا دنیا جہان والے انو دس دے ہو کہ میں تو آنو مخصوص وقت واسطے، تو آنو میں مخصوص جگہ واسطے نبی بنا کے نہیں بھیجیا۔ اللہ پھر کی کس طرح میرے پیغمبر نو بھیجیا؟ اللہ فرمان دینے، او قرآن پڑھ کے ویکھو، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اور میں تے اپنے پیغمبر نو تمام جہان واسطے نبی بنا کے بھیجے ہے۔ اور جس پیغمبر علیہ السلام دی آپ علیہ السلام دی اتباع کرن دے نال، آپ دی پیروی کرن دے نال، آپ دی بات منن دے نال اللہ خود محبت فرمان دینے ایک کتے لکھے ہے۔ اللہ فرمان دینے، قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللہ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اے دنیا جہان دے لوگو، تسی میرے پیغمبر دی اتباع کر لو، تسی میرے پیغمبر دی پیروی کر لو، اللہ ملے گا کی؟ اللہ فرمان دینے، تسی پیروی کر کے تے ویکھو، میں رب آپ تواڈے نال محبت کرانگا، میں رب آپ تواڈے نال پیار کرانگا۔ اللہ اور کچھ اللہ فرمان دینے، اتباع تسی کر لو، یغفر لکم ذنوبکم، میں تواڈی زندگی دے سارے گناہاں نو معاف کر دے مانگا۔ او پیغمبر علیہ السلام جنہ دی شان تے عظمت دے کیا کہنے، میں سمجھنا وا او مشرق ہوئے یا مغرب ہوئے یا شمال تے جنوب ہوئے کہ میرے پیغمبر دے چرچے، آپ علیہ السلام دے چرچے، علیہ آدم دی مٹی گوئی ہے، میرے پیغمبر دے چرچے ہوتے بھی ہو رہنے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا
قال فاشهدوا وانا معكم من الشاهدين اوے کاف کن دیا منزلاں اجے پہلیاں سن ایک کانفرنس کدے نام تے منعقد ہے اچھی بولو کدے نام تے سیرت النبی دے نام تے صلی اللہ علیہ وسلم کاف کن دیا منزلاں اج پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی تے رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی ادو اج گوئی ہوئی سی تے آیا سارے جہان لئی چن بن کے وچ بائبل جس دے بیش گوئی ہوئی سی تے سمسام اس جگہ نو پاگ لگے جیری مدتاں دی اگے موئی ہوئی سی قرآن دی ایک اور دو آیت پڑھ کے اپنی بات ختم کرا اللہ دے رسول دی شان دے کیا کہنے کدھرے قرآن آندہ ہے وَالنَّجْمِ اِذَا هَوَى وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے او پیغمبر دی شان فرمایا یا ایوہ المزمل سارے نہیں بول دے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا او میرا تے قائد دہائی دے گیا اللہ جیتے قائد یزدانی شہید لیٹے نے اللہ انہاں دی قبر نو کرونا اللہ انہاں دی قبر تے کرونا رحمتہ نازل فرما اوے انہاں آیتاں نو پڑھنا تے نالے اپنی زبان تو اگنا اوے چار چوفیرے پیاں اوے چار چوفیرے پیاں اوے سونے دیاں تمانی اوے چار چوفیرے پیاں سونے دیاں تمانی اے کھلک مٹھا سو شاید اے کر دیتا تمانی اے چار چوفیرے پیاں سونے دیاں تمانی اے کھلک مٹھا سو شاید اے کر دیتا تمانی جے اللہ لے آوے موقع جے اللہ لے آوے موقع تے قدم جا چمانی او جے سمسام اتے اے فضل غفار دا نام محمد والا کال جیٹھار دا تے اندر ورفن آوادہ ایک رحمان نے اندر ورفن آوادہ ایک رحمان نے نبیاں تو اچھا شان اے پایا سلطان نے نام تیرے دا کلمہ اے پرنا جہان نے گر گر
وچ ویکھو اے پہنچے نام سرکار دا نام محمد والا تے قرآن اندے یا ایھا الذین آمنوا انا ارسلنا قرآن دے کئی مقام کدھرے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا دیکھو دے کدھرے قرآن اندہ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اساں اپنے پیغمبر نو شاہد بنایا ہے اساں اپنے پیغمبر نو مبشر بنایا ہے اساں اپنے پیغمبر نو نذیر بنایا ہے اساں اپنے پیغمبر نو اے ڈران والا بنا کے بھیجیا ہے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اللہ سانو اپنے پیغمبر دی شان و سمجھن دی توفیق نصیب فرمائے اللہ جب تک زندگی ہے پیارے پیغمبر علیہ السلام دے نقشہ قدم دے چل کے سب نو زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے اللہ جو سنے جو سنائے اللہ نے عمل کرنے دی توفیق نصیب فرمائے